دوستو دعوت فکرے کہ آ میری من ایمیں دو کھچ نہ مر آقا دے صحابہ دا نہ چھوڑی پیا در آ میری من ایمیں دو کھچ نہ مر آقا دے صحابہ دا نہ چھوڑی پیا در آ میری من ایمیں دو کھچ نہ مر آقا دے صحابہ دا نہ چھوڑی پیا در آ میری من ایمیں دو کھچ نہ مر آقا دے صحابہ دا نہ چھوڑی پیا در آ میری من ایمیں دو کھچ نہ مر آقا دے صحابہ دا نہ چھوڑی پیا در جے چاند سونی ہوئے قبر حشر آقا دے صحابہ دا نہ چھوڑی پیا در جے چاند سونی ہوئے قبر حشر آقا دے صحابہ دا نہ چھوڑی پیا در سونے دے صحابہ جی میں دین پھیلایا ہے سونے دے صحابہ جی میں دین پھیلایا ہے تذکرہ وچ قرآن دے آیا ہے تذکرہ ہاں تذکرہ جی تذکرہ وچ قرآن دے آیا ہے اللہ دے کلام سانو دیتی ہے خبر آقا دے اللہ دے کلام سانو دیتی ہے خبر آقا دے آ میری من ایمیں دو کھچ نہ مر آقا دے اللہ دی قسم ہے میرا اعلان میرے مسلک علماء دیوبند دا اعلان میری جماعت طریق تنظیم اہل سنت دا اعلان علامہ محمد عبدالستار توسوی دی جماعت دا اعلان سن تیرا ایمان تازہ کراں روو پٹو شور مچاؤ سر وچ مٹیاں پاؤ ماتم کرو وین کرو کپڑے پھاڑو کچھ نہیں بندا کچھ نہیں بندا شانہ اللہ دیتی شانہ اللہ شانہ اللہ سبر دا ساتھی جب بنایا ہے صدیق دا ہاں سبر دا جی سبر دا ہاں سبر دا لا تحزن آنکھ رب اکبر آقا دے لا تحزن آنکھ رب اکبر آقا دے آ میری من ایمیں دو کھچ نہ مر آقا دے آ میری من ایمیں دو کھچ نہ مر شیط توجہ کہ جنہ ہستیاں یوتے نازم پیر اہلی ہے آنکھو سبحان اللہ ہاتھ بلند کر کے جنہ ہستیاں جنہ پیچھے پڑھیاں نمازہ پیر اہلی ہے جنہ پیچھے ہاں جنہ جی جنہ پیچھے ہاں جنہ پیچھے یاد رکھی ہیں او صدیق تے عمر آقا دے یاد رکھی ہیں او صدیق تے عمر آقا دے جے جیاں روح او جائیں فرشتے جے جیاں بوتھا او جیاں تھپڑ اور سبحان اللہ کو میں سونی گال پڑھ دا میں نے تھوڑا جیاں بلند آواز نال سبحان اللہ ہون تونی جیرا بندہ نہیں بولیا اللہ دی قسم ضرور بولے سی نہ رولا نہ رپا نہ رولا نہ رپا نہ چپ چیک کرے دا نہ رولا نہ رپا نہ چپ چیک کرے دا نہ چھپر نہ چھاما نہ دھپ چیک کرے دا میں عظمت صحابہ دے اشعار پڑھ کے حلالی بلڈ دے گروپ چیک کرے دا بغزے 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 صحابہ انہاں دیاں ماما نے مقالے بلے ہوئے دے آئے انہاں دیاں ماما ہاں انہاں دیاں ہاں انہاں دیاں سچی گال کرنی سانو کیے در آقا دے نظر اللہ نیاز اللہ ہاتھ بلند کر کے دا
تاجدار ختم نبوت، شان صحابہ، شان صحابہ. آ میری من ایویں تو کھچ دمر آقا دے. دوستو توجہ گال مقامہ ادب بجڑا باوضو کوئی نہیں ہوندا، ادب بجڑا باوضو کوئی نہیں ہوندا. او بندہ کدائی سرخرو کوئی نہیں ہوندا. علی سید منکر صحابہ دا منکر تے فارم دی ککڑ ایدو ہیں دا دنیا تے پیو کوئی نہیں ہوندا. پیر میرے سونے دے صحابہ نال، سونے دے صحابہ نال، سونے عثمان نال رکھ دا چک، سخی عثمان نال کھل کے دسے دا پیاں بندہ او کمینہ ہے. کھل کے ہاں کھل کے جی کھل کے لانتی باویں ونجے نجا پہ چمر آقا دے. لانتی باویں ونجے مکے وچ مر، لانتی باویں ونجے نجا پہ چمر آقا دے. توجہ لانت گولیں دی ودی ہو جائے بشر آقا دے.